سیدی مرشدی غلام ہے غلام ہے غلام یہ رسول میں رہو جائے عشق مصطفیٰ دیکھ لو سرکار دا عشق سچا ہوا ہے سائیں راجہ حالت صاحب اس ٹائم انشاءاللہ ساڈی اگے سلامی ہوئی کر رہے ہیں دیکھ لو کہ سچے عشق ہن تے انشاءاللہ سلامیاں تا قیامت جاری ہو ساری رہندیاں سبحان اللہ تے سرکار نے کیڑا شعر لکھیا تک روزہ محبوب تیرے دا تے جاوے جان سوخالی اوے نصیب نبی دا کلمہ موت چ حد تمالی پورا دوڑ بھج تو آیا پورا دوڑ بھج تو آیا جیو ڈالی ول سیاں صرف نبی دی سن سن رومڑا کر